مہربانی سائیں، مہربانی سائیں۔ کہ ہک پیغام ہے، وصیت طور تے میں تہاڈے تک پہنچاونا چاہنا۔ چند شعر ہن، توجہ دے نال۔ کہ استاد محترم احسان سجوکا صاحب، اج میرا دل ہے کہ میں انہاں دے کولوں وی شاباش لواں۔ کہ تیرے وگڑے مقدر سنور جاونے نیں، آپ اپنے سدھارن دی کوشش تاں کر۔ مہربانی سائیں۔ تیرے وگڑے مقدر سنور جاونے نیں، آپ اپنے سدھارن دی کوشش تاں کر۔ ڈھڈوں میل و کدورت تے نفرت مکا، اندروں میں میں نوں مارن دی کوشش تاں کر۔ بڈی بیڑی نصیباں دی تر وئی سیا، دوستا اینوں تارن دی کوشش تاں کر۔ تینوں چنگے دا بدلہ خدا دیونا ہے، جندڑی دوجھے توں وارن دی کوشش تاں کر۔ تینوں چنگے دا بدلہ خدا دیونا ہے، جندڑی دوجھے توں وارن دی کوشش تاں کر۔ ہیرا پھیری تے دھوکے دی پنڈ چھوڑ دے، عارضی شاہیاں آلے گھمنڈ چھوڑ دے۔ مڑ توں کاشف جہاں تے قدر ویکھ لئیں، سچے جذبے ابھارن دی کوشش تاں کر۔ مہربانی سائیں۔ کہ پہلا دوہڑا توجہ کر گئے ہو، میں خوش کھلوتا تہاتے کہ کھادی ویندن سیک وچھوڑیاں دے میرے سکھ سکھرانے بت نوں۔ کھادی ویندن سیک وچھوڑیاں دے میرے سکھ سکھرانے بت نوں۔ ڈنگی رکھدن خبرے اوڈھراں دے ہر روز عذرانے بت نوں۔ ڈنگی رکھدن خبرے اوڈھراں دے ہر روز عذرانے بت نوں۔ آ کاشف ڈھیر مصیبتاں گئیاں ساجی۔ آ کاشف ڈھیر مصیبتاں گئیاں۔ آ کاشف ڈھیر مصیبتاں گئیاں، یکدم ندرانے بت نوں۔ کداں ملسن خوشیاں رب جانے، غمگین نمانے بت نوں۔ کداں ملسن خوشیاں رب جانے، غمگین نمانے بت نوں۔ کہ دل یار وکھیندے نیں لنگھدیاں دے، فٹاں نال مچیندے قد نہیں۔ اک پنجابی دا محاورہ ہے کہ دل وکھیندے نیں، قد نہیں وکھیندے۔ دل یار وکھیندے نیں لنگھدیاں دے، فٹاں نال مچیندے قد نہیں۔ بھاویں جیہو جیہا ہم کائی مرضی کیتی تیں سرکار دی رد نہیں۔ کائی ہک دا کاشف ٹھار وکھا، جتھے تیرا سنیا سد نہیں۔ وت میں دے نال جناب دے جھیڑے گئی مک انصاف دی حد نہیں۔ مہربانی سائیں۔ کہ جیندی ٹھڈیوں ہی نیت خراب ہووے، بندے اس کے کھٹنا ہوندا ہے۔ جیندی ٹھڈیوں ہی نیت خراب ہووے، بندے اس کے کھٹنا ہوندا ہے۔ اونوں کے پتہ پانی اونوں دا کیویں لج پچھے سٹنا ہوندا ہے۔ اونوں کے پتہ پانی اونوں دا کیویں لج پچھے سٹنا ہوندا ہے۔ بھائی کاشف کنجن دا کے فائدہ، پچھاں وت جے ہٹنا ہوندا ہے۔ او کھدو وانگ مار کے لنگھدیاں نوں کہیں دسے ہی سٹنا ہوندا ہے۔ مہربانی سائیں۔ کہ جیندی، گوہر صاحب، مہربانی سائیں۔ کہ جیندی سک مجبور نوں ہر ویلے اکا سیخ تے چاڑھیا ہویا ہے۔ اکا سیخ تے چاڑھیا ہویا ہے۔ میرے نال اسے ہمدردیاں دا اکا ورقہ ہی پاڑیا ہویا ہے۔ اوہدے تلخ رویے کاشف نوں ہک سوچ اچ واڑیا ہویا ہے۔ او آپ تاں اتنی جوگا ہی نہ، کہیں ہور وگاڑیا۔ آخری شعر معاشرے دا کہ جیہڑی کہیں دے غم وچ رووے ہی نہیں، اس اکھ دا کیہڑا فائدہ ہے؟ جیہڑی کہیں دے غم وچ رووے ہی نہیں، اس اکھ دا کیہڑا فائدہ ہے؟ ہتھوں بلدی پئی مصباح چھوڑے، لگے پکھ دا کیہڑا فائدہ ہے؟ اوئے ہووے زر دا کاشف جوڑ کے رکھیے، ایڈی رکھ دا کیہڑا فائدہ؟ جو بھکھے مال گوانڈھی ساں جاون، تیرے لکھ دا کیہڑا فائدہ؟ والسلام۔